عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله سب رسول خدا من کے آئے سب رسول خدا حبیبِ خدا بن کے آیا آپ بھی پڑھ لیجئے وہ حبیبِ خدا بن کے آیا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے وہ حبیب خدا بن کے آیا وہ حبیب خدا بن ایک لکھ تے چوبی ہزار وچوں یوں تو آدم بھی ہے موسیٰ بھی ہے عیسیٰ بھی ہے مگر وہ حبیب خدا بن کے آیا وہ حبیب خدا بن کے آیا وقت نہایت مختصر ہے نزلہ تمہید بہت توالت کے ساتھ پیش کرتا ہوں سب شامل ہوجی مل کے پڑھئے مدنی دے گیت اسی گاندے روانگے مدنی دے گیت اسی گاندے روانگے آقا دیا میں پلا سر جاؤں دے روانگے دیاں میں اپنا سجاؤں دے روانگے بولو نا آقا دیاں میں اپنا سجاؤں دے روانگے اللہ دے وے ہمتاں تے گج وج کے اللہ دے وے ہمتاں تے گج وج کے سونے دا میلاد بولو سونے دا میلاد مناؤں دے روانگے نالے آقا دیا محفلاں گے آقا دیا محفلاں سجاؤں دے روانگے جدوں تک یارو ساڈی زندگی اے جدوں تک یارو ساڈی زندگی اے شہر مدینے ہاں شہر مدینے آوندے جوندے رہانگے شہر مدینے آوندے جوندے رہانگے نالے آقا دیاں محفلاں
मांगे मरी जाइए पावे साडा कथे ना रवे मरी जाइए पावे साडा कथे ना रवे बोलो ना मरी जाइए पावे साडा कथे ना रवे यार रसूल अल्लाह दे नारे यार रसूल अल्लाह दे नारे साल नारे साल ये जिक्र वो है कि इसका जिम्मा लिया है खुद का लिते जहाने हम आज गए कल यहां न होंगे मगर ये महफिल सजी रहेगी मर जाइए पावे साडा कथे ना रवे मर जाइए पावे साडा कथे ना रवे या रसूल अल्लाह दे नारे رسول اللہ دے نعرے لاندے رہانگے نالے آقا دیا محفلاں سجاتے رہانگے سب کچھ وار کے حسین بولے آ سب کچھ وار کے حسین بولے آ یاریاں مولا اسی یاریاں نبھاندے روانگے آقا دیا محفلاں سجاؤں دے روانگے بولو نا آقا دیا محفلاں سجاؤں دے آقا دے دیار چوں آواز آؤں دیئے دے دیار چو آواز آنیے خاندے رو اسی ور تاندے روانگے خاندے رو اسی ور تاندے روانگے نالے آقا دیا محفلاں سجاؤں دے روانگے رسدائے پامے کوئی رسدار وے یار ویدہ لنگر بولو یار ویدہ لنگر نالے بار ویدہ لنگر نالے بار ویدہ لنگر یسی خاندے روانگے دیا محفلاں سجاندے روانگے فاروق اس در اتے پوڑ کوئی نا اتاری اس در اتے تھوڑ کوئی نا سیدان دا لنگر بولو سیدان دا لنگر بولو سیدان دا لنگر یسی کھاندے روانگے سیدان دا لنگر یسی سیدان دا لنگر جو تیرا بڑھ دے نیتر کیوں نہیں جاؤں دے کوئی کارنامہ او کر کیوں نہیں جاؤں دے جو کھانا نہیں چاہوں دے محمد دا صدقہ او ناصر شرم نل مر کیوں نہیں جاؤں دے سیدان دا لنگر بولو سیدان دا فاروقی اس در اتے پوڑ کوئی نا سیدان دا لنگر یسی
کھاندے جاوانگے نالے آقا دیا محفل سجاؤں دے رہانگے بولو نا آقا دیا محفل سجاؤں دے رہانگے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ سرکار کی آمد مرحبا منٹھار کی آمد مرحبا حضور کی آمد مرحبا پر نور کی آمد مرحبا یاسین کی آمد مرحبا طہٰ کی آمد مرحبا اول کی آمد مرحبا آخر کی آمد مرحبا حاضر کی آمد مرحبا ناظر کی آمد مرحبا رسول کی آمد مرحبا مقبول کی آمد مرحبا سب مل کر بولو مرحبا ذرا اونچا بولو اور اونچا بولو مرحبا ہر گھر میں بولو مرحبا ہر پرچا بولے مرحبا ہر بوڑھا بولے مرحبا ذرا اونچا بولو مرحبا ذرا زور سے بولو میلاد میں کیوں نہ مناوا یا رسول اللہ حلیمہ گر کدی دیکھے کدی سرکار نو ویکھے حلیمہ گر کدی دیکھے کدی سرکار نو ویکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ میں کچھ بھی نہیں یہ تیرے نال میری کوئی نسبت نہیں میں کچھ بھی نہیں یہ تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں جے میں تیرا صدا یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا صدا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناوا میرے بھی گھر آؤ آقا میرا دل بھی یہ چاہتا ہے میرا دل بھی یہ چاہتا ہے اسی میرے بھی گھر آؤ جی آؤ تیرے اکھیاں نے بچھاواں یا رسول اللہ جی آؤ تیرے اکھیاں نے رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناوا یا رسول اللہ جگاؤ باغ میرے بھی ابو ایوب دے وانگو کتی خوشبخت بلی سی ایوب دی جتھے آ کے رکی ڈاچی محبوب دی اینی میں آدھا پروڑا اے میرا نبی کوٹھے آتے چھا
کھڑے ویخ دے رہ گئے جگہ پاک میرے بھی ابو ایوب دے وانگو مقدر یوس دا کسو لہاوا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناوا یا رسول اللہ کیویں سوز آشنا تحریر ہو جاوے زبوری دی قلم جامی دا میں کتھوں لہاوا یا رسول اللہ قلم جامی دا میں کتھوں لہاوا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناوا یا رسول اللہ ایک پنجابی نعت میں اشعار پیش کرتا ہوں حضور قیامت کے حوالے سے سماعت فرمائیے پھر اجازت جاتا ہوں اسی طرح ذوق و شوق کے ساتھ میرے ساتھ مل کے پڑھیے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے سارے مل کے اکثر تو آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے بارہویں تاریخ ہویا اے ضرور غم مک گئے زمانے دے غم مک گئے زمانے دے مکے اندر لٹیا میلا بے کسی گھبرائی مکے اندر لٹیا میلا بے کسی گھبرائی سادی ابو دین لیا محمد نے ہوئی کہندی آئی دکھ ہو گئے دور دکھ ہو گئے دور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے غم مک گئے زمانے دے نور نبی دی ایام نبی بی واقعہ خوشیاں پایا نور نبی دی ایام نبی بی واقعہ خوشیاں پایا حوا مریم آسیہ بی بی دیر مبارک آیا حوا مریم آسیہ بی بی دیر مبارک آیا آمنا دا بیڑا ہویا نور و نور غم مک گئے زمانے دے آمنا دا بیڑا ہویا نور و نور غم مک گئے زمانے دے نور نبی دی ایام نبی دی واوا خوشیاں پایا عرشو لے کے فرشاں تائی ہو گئیاں روشنائیاں خوشیاں منار ملک تے حور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے دنیا اندر آمد اتے کی معجزے ہوئے فارس دی اگ بجھی ڈگ کے کون محل کسرا دے فارس دی اگ بجھی ڈگ کے کون محل کسرا دے کعبے دے ہو گئے سب پت چور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے جھنڈے کر کر لاؤ تسی بھی جبریل جھنڈے لائے جھنڈے کر کر لاؤ تسی بھی جبریل جھنڈے لائے مشرق مغرب کعبے اُتے وچ حدیث گیا ہے مشرق مغرب کعبے اُتے وچ حدیث گیا ہے ہویا سی جدوں آپ دا ظہور غم مک گئے زمانے دے
جگ نوروں ہم مک گئے زمانے دے عید آلی تے عید یارو عید میلاد نبی دی شاعر ہمیں سمجھا رہا ہے چھوٹی چھوٹی بڑی پھر سب سے بڑی عیدانی تے عید یارو عید میلاد نبی دی خوشیاں جیڑا کرتا اس دنیوں تو خوش خالق وی خوشیاں جیڑا کرتا اس دنیوں تو خوش خالق وی لاؤ بتیاں کرو جگ نور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور نور ہم مک گئے زمانے دے اب انشاءاللہ زوجہ بلا تمید میں مبلغ دعوت اسلامی حضرت علامہ مولانا شوکت والا قادری صاحب کو دعوت دیتا ہوں وہ بیان کریں گے اس کے بعد انشاءاللہ ہمارے کلیم بھائی کامران بینار پڑھیں گے پھر دعا کی طرف پڑھیں گے